مودة فی القربیٰ۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جنہاں جنہاں نوں آندا بلند آواز نال پڑھو، الصلاة والسلام عليك یا۔ ایہہ جیویں گھروں لڑ تے آئے بیٹھے نیں، پڑھدے کیوں نیں؟ پڑھو جی، الصلاة والسلام عليك یا۔ آ تاں تھوڑے تھوڑے نیڑے ہو جا، آ جگہ خالی پئی، تھوڑے تھوڑے نیڑے ہو جا۔ قبراں دی ڈھونہہ چھڈو چا، جدوں پیراں دے نیڑے لگنا اودوں لگے، نہیں نہیں ہن قبراں نال ڈھونہہ لائی پئی۔ بلند آواز نال پڑھو، الصلاة والسلام عليك یا سيدي یا رسول اللہ وسلم عليك وعلى آلك یا سیدی یا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ قرة عيني بك يا رسول الله صلى الله تعالى عليه وآله وبارك وسلم۔ اللهم متعني بالسمع والبصر۔ نہایت واجب الاحترام معزز سامعین حاضرین، خصوصاً بخصوص صاحبزادہ والا شان، پیر طریقت، رہبر شریعت، پیر سید مشتاق احمد شاہ صاحب، پیر سید اختر حسین شاہ صاحب اور صاحبزادہ سید علی حسنین شاہ صاحب، ساڈے وی علاقے دے ہن سید گلفام شاہ صاحب، دوسرے رفقا ساتھی۔ ایہہ عرس مبارک ہے پیر طریقت، رہبر شریعت، منبع جود و سخا، حضور قبلہ پیر سید بلند علی شاہ صاحب، پیر طریقت، رہبر شریعت، پیر سید عبداللہ شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ۔ ایہہ آل نبی ہن، اولاد علی ہن۔ آل نبی اولاد علی اوہ ہوندا ہے جیہدی ماں اماں فاطمہ ولوں ہووے، باپ حضرت علی پاک ولوں ہووے، اوہ بندا ہے حسنی حسینی سید۔ جیویں سرکار غوث اعظم محبوب سبحانی، آپ دی ماں وی سیدزادی آہی، آپ دا باپ وی سید آ۔ تے کربلا دے وچ اک ہستی نال گئی آہی، نام آ اوندا حضرت غازی عباس۔ ایہہ حضرت علی دی اولاد آہی، اماں فاطمہ دی اولاد نہیں آہی۔ اس واسطے انہاں نوں علوی بولا جاندا ہے۔ سید طرفین نہیں ہے، سید طرفین ہن امام زین العابدین، حضرت امام محمد باقر، حضرت امام جعفر صادق۔ طرفین سید اوہنوں آکھا جاندا ہے، ماں جیہدی اماں فاطمہ دی مہر لگی ہووے تے باپ جیہنوں علی دی مہر لگی ہووے۔ اک واری بلند آواز نال آکھو نا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے ایہہ فیر جیہڑا سید ہووے، ایہدی اولاد جیہڑی سیدزادی ہووے، اوہدے نال امتی نکاح وی نہیں کر سکدا۔ امتی نوں نکاح کرنا حرام ہے، کیونکہ ہاشمی خاندان ہے۔ ایہہ میں تھوڑا جیہا تہانوں ایہدے، ایہہ میرے موضوع وچ شامل نہیں، لیکن تہانوں پتہ لگ جاوے کہ ایہہ ونڈ کافراں وی کر لئی آہی۔ اج کل دے بدھو مولوی، ٹکریل مولویاں نوں پتہ نہیں لگدا۔ جدوں گئے نا کربلا، میدان بدر دے اندر، ایہہ بدر جنگ پہلی آہی آقا پاک تے کافراں دے۔ جدوں سرکار نبی پاک نے اپنے مہاجرین انصار دا گروہ گھلا نا کافراں دی جنگ واسطے، سامنے ابو جہل آ، ابو لہب آ، عتبہ، شیبہ، ابو سفیان، ایہہ وڈے وڈے کافر، نامور کافر سامنے کھلوتے آہے۔ نبی پاک نے اپنے غلاماں نوں بھیجا۔ انہاں جس ویلے ویکھا نا انہاں ول، صحابہ کرام ول، تے انہاں آکھیا بھئی حضور سرکار، ایہہ کون ہن جنہاں نوں جنگ واسطے گھلا ای؟ آقا پاک نے فرمایا، میرے غلام ہن۔ انہاں آکھیا، غلاماں نال جنگ نہیں ہونی، توں ساڈے برابر دے جوڑ گھل۔ اچھا، مڑ سانوں اجازت دیوائے بھئی اسی ہن کرسی تے بہہ رہے ہاں۔ چلو، اک وار سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ والے ڈھلی ہے، گھر بھکھ لگی ہے، لنگر پکا پیا، بولو کہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تو ڈردا بیٹھا، میرے ہدایت میں پیر بیٹھے، ابو بھی سامنے پیر ہے، دربار بھی پیراں دے۔ تے نہیں تے تہاڈی تے مجال ہی نہیں، تہاڈا لوں لوں نہ بولے۔ سبحان اللہ۔ میرے علاقے وچ آ تے ویکھو، تہانوں پتہ لگے محفلاں دا کی حساب ہوندا، کی روٹین ہوندا۔ آقا پاک علیہ الصلوٰۃ والسلام نے، اچھا، اوہ کافر بولے، انہاں کہیا، سائیں، اسی ہاں ہاشمی۔ ابو لہب تے جیہڑا ابو جہل ہے، انہاں کہیا، اسی ہاں ہاشمی، ساڈے مقابلے دا جوڑ کوئی ہاشمیاں چوں گھل، ایہہ غلاماں کولوں اسی مر گئے تے ساڈی بے عزتی ہوئے گی۔ بھئی ایڈے وڈے سردار آہے کافراں دے، نبی دے غلاماں کولوں مر تے آ گئے۔ جے انہاں نوں مار دتا تے تاں وی او ساڈی بے عزتی ہوسی۔ آکھسن نوکراں نوں مار تے آ گئے، توں برابر دے جوڑ گھل ساڈے مقابلے وچ۔ انہاں نے کانفرنس کیتی، صلح کیتی نا، جدوں کافراں نے آپس وچ مشورہ کیتا، انہاں آکھیا آپاں جوڑ منگساں ہاشمیاں چوں، تے ہاشمیاں چوں نبی کول جوڑ کوئی نہیں ہونا۔ ہک علی ہے یا امیر حمزہ ہے، بس انہاں دوواں نوں آپاں شہید چا کرساں، نبی اپنے ستھر آ جاسی۔ بس انہاں دے ذہن وچ ایہہ آئی۔ عقبہ نے فرمایا، چاچا امیر حمزہ۔ جی حضور۔ سرکار نے فرمایا، اج ہاشمیاں نوں ونگار پے گئی ہے۔ حضرت امیر حمزہ دی عمر آہی اس ویلے 80 سال، عبیدہ بن حارث دی عمر آہی 75 سال۔ ہاشمیاں دا اکو وچ منڈا ہا، اکو جوان آ جنہوں پیر علی آکھدے نیں۔ سبحان اللہ۔ غالباً علی دے ناں تے تہانوں بولن دا چج ہی نہیں آیا ساری زندگی۔ فرمایا، جیہڑا علی دے ناں دے اُتے بول جاوے، او پکا مومن ہوندا ہے۔ سبحان اللہ۔ بولو نا، بولو نا۔ ایہہ تاں میرے علاقے دے تاں بولدے پئے نیں، پتہ لگ گیا اتھوں والے بولدے نیں۔ متو نوں کھڑی مت آئی ہووے تے بولدا ہے۔ تائیں تے بولو سبحان اللہ۔ اک واری بولو نا سبحان اللہ۔ ساڈے مڑے متو کسے ہور نوں بولدے۔ آقا پاک نے ارشاد فرمایا، آوے نا مقابلے دے اندر۔ حضرت امیر حمزہ نے آکھیا، حضور، اسی بڈھڑے ضرور آں، پر ساڈیاں رگاں وچ حضرت ہاشم دا خون ہے۔ سبحان اللہ۔ ساڈیاں رگاں دے وچ حضرت ہاشم دا خون ہے۔ علی 18 سال دا جوان آ، اٹھیا تے ہتھ وچ تلوار لئی۔ آکھیا، حضور، تلوار دیو۔ سرکار نے فرمایا، علی، اج جنگ دا اصول جاننا اے، اج جنگ کیویں ہوونی؟ اوہنے آکھیا، حضور، میری نس نس دے اندر خون تہاڈا ہے، مینوں پتہ جنگ کیویں کرنی۔ سرکار نے فرمایا، 14,000 بندہ سامنے ہے، ہاشمیاں دے تن جوان سامنے، ایدے امیر حمزہ، ایدے عبیدہ بن حارث، درمیان دے وچ علی آئے۔ جدوں کافر تیر مارن، علی وار ٹھلے، آہدا وار کرے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر۔ یا علی۔ ایدوں وار ٹھلے کافراں دا، ایدوں وار کرے، عبیدہ بن حارث تے وار آوے، ٹھلے علی، وار علی کرے، کافر وار امیر حمزہ تے کرے، علی وار ٹھلے۔ لوکاں نے آکھیا، اج پتہ نہیں کنے کو علی ہو گئے، وار ٹھلی وی جاندا، وار کیتی وی جاندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ ہتھ چک کے بولے گا نعرۂ حیدری۔ ہتھ چکے گا، چک کے نعرۂ حیدری۔ جیہڑا منے او مڑ وی علی ہے، جیہڑا نہ منے او مڑ وی علی ہے، او علی رہوے گا۔ منے تاں وی علی ہے، نہ منے تاں وی علی ہے۔ ایہہ ووٹاں نال علی نہیں بنیا، ایہہ سپورٹاں نال علی نہیں بنیا، ایہہ رشتہ داری نال علی نہیں بنایا، صحابیاں نے علی نہیں بنایا، نبیاں نے علی نہیں بنایا، اینوں بے نیاز نے علی بنایا ہے۔ کوئی منے تاں پھر وی علی ہے، جے نہ منے تاں پھر وی علی ہے۔ پر گل اینی رکھ لویں، نہ منیں علی تاں جاندا ککھ نہیں، پر تیرا رہنا وی ککھ نہیں، تیرا رہنا وی ککھ نہیں۔ نہ منے تے علی تاں جاندا ککھ نہیں، جیہڑا نہ منے اوہدا رہندا ککھ نہیں۔ نعرۂ حیدری۔ ہتھ چک کے یا اللہ، جیہڑا علی دے ناں توں ہتھ بلند کرے، کسے بغیرت دا محتاج نہ ہووے، لنگر علی چوں لبھدا رہوے۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ علی نے وار کیتا، کافراں آکھیا ابو جہل نوں، انہاں آکھیا علی ول ویکھیا ای، وار ٹھلدا وی ہے، وار کردا وی ہے۔ حضرت امیر حمزہ دا قد دے بارے میں تہانوں تھوڑا جیہا دس دیواں، مڑ اگے چلنے آں۔ حضرت امیر حمزہ جدوں گھوڑے تے بہندے آ نا، پیر تھلے لگدے آ، ایڈا وڈا قد آ۔ حضرت علی دا قد آ درمیانہ، تے جس ویلے کافر کھلوتے ہوئے نا سامنے، تے حضرت علی پاک مگر آئے، حضرت امیر حمزہ دی کنڈ دے مگر۔ آکھیا، چاچا تکڑا ہوویں، پتر مگر ہے۔ نہیں، نہیں، تہانوں والی گل دی سمجھ نہیں آئی۔ جس لے لڑائی ہووے نا، دو بندے وی آکھدے نا، تکڑا میں آ گیا، اس ویلے بندہ وی آ جنا ہو جاندا ہے۔ مگر کھلو تے کنڈ تے آکھن لگے، چاچا تکڑا ہوویں، میں آ گیا۔ توں تھوڑا جیہا انج کر تے جھک، تھوڑا جیہا انج کر تے تھوڑا جیہا آودے آپ نوں جھکا، میں کافر دے اُتے کمان جوڑاں۔ حضرت علی نے کمان جوڑی، اگوں کافر 13,000 کافر آ۔ نبی پاک نے فرمایا، صحابیو، علی ول ویکھیا ہے، 60 فٹ the بلندی تے بندہ کھلوتا ہے۔ علی اینوں کیویں شکار کرے گا؟ علی نے تلوار میان وچوں کڈھی، جس لے انج کر تے تلوار جوڑی، 7 فٹ the بلندی تے کافر دے لک وچوں لنگھی، تے جس لے کافر دے لک وچوں لنگھی، پھر نبی نے آکھیا، ایتھے کھلو کے 7 فٹ توں کافر نوں مارے، اینوں علی آہندے نیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ بھائی تو بولے گا نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ علی سمجھ چ نہیں آندا۔ کھلوتا ایتھے ہوندا، وار اوتھے پیا ہوندا۔ علی کسے دی سمجھ چ آیا ہی نہیں، جیہدی سمجھ چ آیا، او قلندر ہو گئے نیں۔ جنہاں دی نظر سمجھ آ، کافر آئے، 11 کافر آئے۔ انہاں آکھیا، علی ساڈے مسئلے دا جواب دے۔ فرمایا، آ بولو۔ انہاں آکھیا، سر توں رکھ تے پیراں تائیں۔ سمجھ آندی پئی؟ سر توں رکھ تے پیراں تائیں پورے جسم وچ وال کتنے نیں ساڈے؟ علی تے سوال ہویا، فرمایا، میں دساں کہ کسے نوکر دے ذمے لا دیاں؟ اس گل دی سمجھ آئی؟ میں دساں یا کسے نوکر دے ذمے چا لاواں؟ انہاں آکھیا، سائیں، ایہہ نوکر مسئلہ دس لیسی، نوکر اے، ایہہ دس لے گا۔ آپ نے فرمایا، او کسے مولویاں دا نوکر نہیں اے، او علی دا نوکر اے۔ او علی دا نوکر اے، او کسے وڈ وڈیرے دا نوکر نہیں، او علی دا اے۔ انہاں آکھیا، سائیں چلو بلاؤ کھاں، دسو کھاں۔ تے جس لے آئے نا، حضرت علی پاک نے فرمایا، بلاؤ کمبر نوں۔ جس لے کمبر نوں بلایا، آپ نے فرمایا، کمبر، انہاں دا مسئلہ سن تے جواب دے۔ کمبر نے آکھیا، بولو۔ انہاں آکھیا، اسی 10 بندے ہیں، ساڈے 10 بندے دے جسم وچ وال دس کتنے نیں؟ سبحان اللہ۔ پوری باڈی چ وال کتنے؟ کمبر نے آکھیا، ہکے واری دس دیواں کہ ساریاں دے اکٹھے دس دیواں؟ سبحان اللہ۔ اک بندے دے دساں یا ونڈ کر کر کے دساں؟ انہاں آکھیا، چلو پہلاں ساڈے چا دس۔ حضرت علی پاک دے نوکر نے آکھیا، 10,05,586۔ واہ واہ، سبحان اللہ۔ ایہہ تاں گنتی جٹاں نوں وی بھل۔ 10,05,586 تہاڈے پورے جسم وچ وال ہن۔ ایہہ وی دسو، تہاڈی پوری برادری دے جسم وچ کتنے وال ہن؟ انہاں کہیا، ایہہ کی ہویا؟ فرمایا، میں ٹکڑے علی دے در دے کھادے ہوئے نیں۔ ملنگ علی دا، نوکری علی دی کیتی ہے، گدائی علی دی کیتی ہے۔ میں اوہدی نوکری کیتی ہے جیہڑا کعبے چ آیا ہے۔ میں اوہدی نوکری کیتی جنہوں پہلا غسل محمد نے دتا ہے۔ میں اوہدی نوکری کیتی ہے جیندا نکاح عرش تے پڑھیجا ہے۔ جیہڑا نبوت دا تاجدار جنہوں پہلا غسل دیوے، اوہنوں علی آہندے۔ جیندی کعبہ پتہ کھل جاوے، اوہنوں علی آہندے نیں۔ جنہوں پہلا نبی غسل دیوے، اوہنوں علی آہندے نیں۔ جنہوں نبی پہلی گھٹی دیوے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا نبی دے منہ تے سہرا مار کے جاوے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا مرن دے ٹکڑے ٹکڑے کرے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا نبی دے بستر تے سوے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا معراج والی رات نبی دا سفر کرے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا قدرت وحدت وچ گل کرے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا ہتھ وچ یداللہ ہووے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا اک ہتھ دے نال خیبر دا دروازہ توڑے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا 1 سیکنڈ which قرآن پاک ختم کرے، اوہنوں علی آہندے نیں۔ جیندا گھوڑا عرش تک ٻلانگ مارے، اوہنوں علی آہندے نیں۔ جیندے گھوڑا دے سم وچوں جا چنگاریاں نکلے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا پوری امت دی ولایت ونڈے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا ولایت اتے مہر لاوے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا باب کعبہ ہووے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا محمد دا روح ہووے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا محمد دا سر ہووے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا محمد دی جان ہووے، اوہنوں علی آہندے نیں۔ جیہڑا غزوہ خیبر فتح کر کے آوے، اوہنوں علی آہندے نیں۔ نصیری جنہوں بھگوان آکھے۔ پنج نعرے، پنجتن سوا لکھ نعرے۔ حیدری، حیدری، حیدری۔ 10,05,586 تہاڈے جسم وچ وال ہن۔ ایہہ وی دساں، تہاڈی برادری دے جسم وچ کتنے وال ہن؟ سبحان اللہ۔ جس ٹرن لگے نا، نوکر نے گل کیتی۔ اوہنے آکھیا، ایہہ وی دساں تہاڈے پیو کتنے کتنے؟ سبحان اللہ۔ اوہنے آکھیا، پیو تے اکو ہی ہوندا اے۔ فرمایا، تہاڈے 11 11 ہن۔ اوہنے آکھیا، ایہہ کیویں؟ فرمایا، جیندا ہک ہوندا اے، اوہ علی دا منکر نہیں ہوندا۔ سبحان اللہ۔ رنگ پتر دا کالا، ماں دا رنگ گورا، پیو دا رنگ گورا۔ پیو نے ماں نوں الامہ دتا، ایہہ میرا نہیں، اپنا ہووے تے رنگ چٹا ہووے۔ اوہنے آکھیا، چلو نبی کول فیصلہ کرا لینے۔ نبی پاک کول ٹر گئے۔ مائی نے آکھیا، حضور، ایہہ سائیں میرا طعنہ ماردا اے، بچہ دا رنگ کالا اے، ایہہ طعنے ماردا اے، ایہہ آہندا حرام دا اے۔ سرکار نے فرمایا، میرے پتر حسین نوں بلا تے لے آ۔ کوئی تہاڈا رواج کوئی نہیں سبحان اللہ کر کے لنگر کھاون دا۔ نہیں، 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 توں نہیں آ، جیہڑے مگر بیٹھے تیرے اڈیکاں لا کے بیٹھے۔ بولیں نا، علی دے نعرے تے بولیں نا، ویسے تے بھائی بولی بند کر دے۔ نعرۂ رسالت! یا رسول اللہ! تھوڑا جیہا بولو نا، میں نہیں بولی جانا، تسی کیوں نہیں بولدے نے؟ میں تاں سفر ہی اینا کر کے آیا۔ حضرت علی پاک دے پتر نوں بلاؤ، حسین نوں بلاؤ۔ سوہنیا، اساں تاں فیصلہ حرامی حلالی دا کراون آئے آں۔ حسین نوں کیوں بلاویے؟ یا حسین ٹر تے آئے، بچہ اٹھیجا تے حسین دے قدماں جھک گیا، حسین دے قدماں چ آ تے بوسہ دتا۔ سرکار نے فرمایا، مبارک ہووے مائی، ایہہ حرام دا نہیں، ایہہ حلال دا ای۔ اوہنے آکھیا، حضور کیوں؟ فرمایا، جیہڑا سید نوں جھک جاوے، اوہ حلالی خون ہوندا اے۔ جیہڑا سید دے قدماں جھک جاوے، اوہ حلالی خون ہوندا اے۔ جیہڑا سید اگوں آکڑ جاوے، اوہ حرام دا ہوندا اے۔ جیہڑا علی دے ناں تے آکڑ جاوے، اوہ حرام دا ہوندا اے۔ جامع ترمذی شریف، جلد نمبر دوسری، صفحہ نمبر 557، ورقے دا پاسہ سجا، صفحہ نمبر 8، لفظ نمبر پہلا۔ اگر نیٹ والے پوری کائنات دے اندر کوئی مولوی ہے تاں پیڑ پا لوے۔ نبی پاک نے فرمایا، جیہڑا علی دے ناں تے خوش ہو جاوے، اوہ مومن ہے، جیندی بوتھی توے رنگی ہو جاوے، اوہ بے ایمان ہے، مومن نہیں ہے۔ نعرۂ حیدری، حیدری، حق حسین، یا حسین، حق حسین، یا حسین، حق حسین۔ سارے، سارے ہتھ چک کے بولو۔ حق حسین، حق حسین، حق حسین، حق حسین۔ نبی نماز پیا پڑھدا اے، سرکار نماز پئے پڑھدے ہن، حسین ویہڑے چوں آیا۔ سرکار سجدے چ ہن، حسین پشت تے بہہ گیا۔ سرکار نے نماز ودھائی۔ نماز اللہ دی اے، ودھاندا کیوں ایں؟ بیٹا تیرا اے، اللہ دا تاں نہیں۔ نماز اللہ دی اے، ودھاندا کیوں ایں؟ سجدہ اللہ دا، ودھاندا کیوں ایں؟ مولوی جی، تیری تاں سوچ جتھے رکدی اے، اوتھوں حسین دے ملنگ شروع ہو۔ تیری شریعت آکھدی اے، نماز نوں ختم نہیں، نماز نوں جاری رکھ۔ نبی نماز نوں روک دتا، سجدہ روک دتا۔ پچھے صحابی اٹھیا، اوہنے ویکھیا نماز لمبی کیوں ہو گئی؟ عجب ویکھدا اے، نانا تھلے اے، حسین اوپر اے۔ سبحان اللہ۔ نانا تھلے، حسین اوپر اے۔ صحابی ہن دل وچ ایہہ آکھن لگا، سرکار اللہ اکبر کرن تاں سر سجدے وچ اٹھاوی۔ کوئی اج کل دا تاں مولوی نہیں اے، اج کل دا تاں مقتدی نہیں اے بھئی جلدی نال سر چا لو، بھئی مولوی تاں کدوں کم ٹر گیا، نماز دے وچ ہی سوں گیا، سر اٹھا لو۔ اور سرکار انتظار پئے کرن کہ اتوں جبریل وحی لے تے آوے، حکم دیوے تے فیر میں سر اٹھاواں یا نماز نوں جاری رکھاں۔ پنج تسبیحاں پڑھ لئیاں، 10 پڑھ لئیاں، 20 پڑھ لئیاں، 40 پڑھ لئیاں، 50 پڑھ لئیاں، 60 پڑھ لئیاں، 70 تسبیحاں پڑھیاں۔ جبریل آکھے، یا اللہ، نبی میرا انتظار کردا اے، حکم کر، جاواں کہ نہ؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، میں حکم دتا تاں توں جائیں گا۔ اوہنے آکھیا، میں انتظار تیرا پیا کرنا۔ اللہ تعالیٰ نے فرمایا، میں وی انتظار پیا کرنا۔ یا اللہ، توں رب ہو تے کیا انتظار پیا کرنا ایں؟ اوہنے آکھیا، صحابی انتظار کرے نبی دا، نبی انتظار کرے فرشتے دا، فرشتے انتظار کرے میرا۔ نسائی شریف، جلد نمبر پہلی، صفحہ نمبر 125، ورقے دا پاسہ سجا، صفحہ نمبر 8، لفظ نمبر پہلا۔ مولوی جی، جا تے اٹھا تے ویکھ لے۔ اللہ تعالیٰ نے فرمایا، جبریل، گھلاں تینوں تاں جے حسین سجدے توں تھلے آوے تاں تینوں گھلاں، تینوں گھلاں۔ اللہ محمد، جبریل تے صحابی رل تے جیندا انتظار کرن مولوی جی، اوہنوں حسین آکھدے نیں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ پینٹن پا دے 1.25 لکھ، نعرۂ حیدری۔ بولو بولو سخی اعظم قلندر۔ علی، علی۔ پاک محمد مصطفیٰ پاک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ علی، آس دے اُتے جھنڈا نہیں لگا۔ خیبر دے قلعے دے اُتے جھنڈا نہیں لگدا، اج 40 دن ہو گئے۔ علی گھر وچ ہے۔ تاریخ دے علی گھر وچ ہے۔ صحابہ کرام ہے، انہاں آکھیا، حضور، سارے قلعے فتح ہو گئے، قلعہ اوہ فتح نہیں ہوندا جیہڑا 500 فٹ دی بلندی تے کھڑا ہے۔ سبحان اللہ۔ سرکار آقا پاک نے فرمایا، تسی سکھ نال سوں جاؤ، میں آودے شیر نوں سد لینا۔ حضور کیہڑا شیر ہے؟ فرمایا، علی نوں۔ انہاں آکھیا، حضور علی تے ہے گھر۔ سرکار نے فرمایا، اوہنوں ایتھوں سد مارساں، علی اوتھوں چل تے آئے گا۔ انہاں آکھیا، حضور ایتھوں بندہ گھلا تے 3 دن لگن گے۔ رات دے 3 وجے سرکار نے آواز ماری، علی پاک انج کر کے ستے پئے۔ کناں دے وچ آواز گئی، علی پاک اٹھے، گھوڑے دے قریب گئے۔ گھوڑے نوں آکھن لگے، اج تیرے تے نہیں جاونا، اج نبی نوں جلدی ہے، میں آودی پرواز تے جاساں۔ گھوڑے نے آکھیا، سائیں، اج ہی تاں ساڈا پتہ لگسی بھئی پرواز کنی ہے۔ اج ہی تاں ساڈا پتہ لگے گا۔ فرمایا، کنی پرواز ہے؟ اوہنے آکھیا، سائیں، توں حکم کر، جاونا کنی جلدی ہے۔ حضرت علی پاک نے فرمایا، توں منٹ چ ٹر جائیں گا؟ اوہنے آکھیا، گھوڑا وی تاں علی دا ہاں۔ اس گھوڑے دی وی تہانوں اگاں دساں گا شان کی ہے۔ اچھا، جدوں حضرت علی پاک سوار ہون لگے، گھوڑے نے آکھیا، سائیں، تسی قرآن شروع کرو، تیرا قرآن مکے گا تے میں پہنچایا ہوواں۔ ادھروں سرکار نے فرمایا، سلمان، علی چل پیا، جیہڑا علی دی آون دی خوشخبری دیوے گا، جنت the ticket وی دیساں تے منہ بولا انعام وی دیساں۔ کوئی ایدے ویکھے، کوئی ایدے ویکھے۔ حضرت سلمان فارسی چڑھ گیا پہاڑی دے اُتے، اُتے ویکھے۔ صحابہ کرام نے آکھیا، ایدے کی ویکھنا؟ اوہنے آکھیا، مینوں پتہ ہے علی کدوں ہو تے آندا ہے۔ زمین دے راہواں نالوں علی آسماناں دے راہ زیادہ جاندا ہے۔ حضرت علی پاک نے پہلا رکاب وچ قدم رکھیا، قرآن پاک شروع کر دتا۔ دوآ قدم رکھدے ہی والناس، قرآن پاک ختم ہو گیا۔ میں کشمیر دا ضلع ہے، ضلع بھمبر، تحصیل موہانی، ملکاں والا ڈیرہ ہے، میرے پیر بھائی اوتھے بابے شاہ سوار دے مرید۔ میں ہر سال اوتھے جانا تقریر کرن واسطے۔ اب پچھلے سال میں اوتھے تقریر کرن واسطے گیا، 11 محرم نوں، اک بندہ کھلا ہو گیا۔ اوہنے آکھیا، پنجاب وچ مولوی آ تے ساڈا نک وڈھی جاندا ہے بھئی علی، ایہہ کیویں 1 منٹ وچ قرآن پاک، 1 سیکنڈ وچ قرآن پڑھ لیندا؟ میں آکھیا، تینوں پتہ وی اے علی آکھدے کنوں ہے؟ تینوں پتہ وی اے علی آکھدے کنوں ہے؟ اکھے بندہ ہی آنا۔ میں آکھیا، بندہ کعبے چ آوے، ماں پیدا کرے، کعبہ نجس ہو جاوے، کیونکہ تیری ماں نوں طاہر طہر دی طیب دی مرض ہے۔ پاک محمد مصطفیٰ دی ماں وی پاک آہی، علی دی ماں وی پاک آہی۔ اک ایہہ جوان کعبے چ آیا، کعبے دی دیوار انج کر تے چمک گئی ہے، کعبے دی دیوار پھٹ گئی ہے۔ علی دی ماں کعبے دے اندر آئی، کعبے نے آکھیا، علی دی ماں، توں ٹر تے نہ آندی، کعبہ چل تے تیرے گھرے آ جاوے ہا۔ سبحان اللہ۔ علی دی ماں، توں کعبے نہ آندی، کعبہ ٹر تے تیرے گھرے آ جاوے ہا۔ جنوں کعبہ راہ دیوے۔ میں اج وی گل کردا پیا، اگر میری گل ایہہ بچے نیٹ دے اُتے کرن، میں پابند ہاں اس مسئلے دا جواب دیون واسطے۔ میری پوری زندگی دے اندر اگر تیرے ذرہ بھر وی علم ہے، میرے نال بہہ تے گل کر لے۔ دو ہستیاں زمین تے آئیاں نیں، نور دیاں دو ہستیاں۔ نبی دنیا تے آیا ہے، کعبہ جھک گیا۔ سبحان اللہ۔ کعبے جھک تے سلام کیتا ہے۔ نبی دا میلاد ہویا ہے، کعبے نے سلام کیتا ہے۔ علی دا میلاد ہویا ہے، کعبے نے وجد کیتا ہے۔ کعبے نے وجد کر کے کعبے دی دیوار پھٹ گئی ہے۔ اک مولوی مینوں آکھن لگا، دل کردا کعبہ ڈھا دیواں یا کعبے بنے ویکھنے علی نہیں گیا آندا ہے۔ بھئی ایندے وچ علی آیا ہے۔ میں کہا کعبہ ڈھایا، مڑ مسیتاں وی ڈھانیاں پیسن، کیونکہ آیا کعبے چ گیا مسیت دے وچوں ہے۔ سبحان اللہ۔ آیا کعبے چ گیا مسیت دے وچوں ہے۔ کعبے توں رکھ تے مسجد تک جتنی کائنات ہے، ساری علی دی ہے، ساری علی دی ہے۔ روح وی علی دا، کائنات وی علی دی ہے، زکوٰۃ وی علی دی ہے، قرآن وی علی دا ہے، ماں وی علی دی ہے، کلمہ وی علی دا ہے۔ یا علی، کیونکہ بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر تاج نتاب در دست تو، دست حسین اے، کلمہ وی حسین اے، کلمے دی پناہ وی حسین اے۔ اگر میرے کولوں پچھنا ہووے، جنہاں دین دی صورت ویکھنی اے، حسین نوں ویکھ لو۔ سبحان اللہ۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ حق حسین۔ حق حسین۔ حق حسین۔ پوری کائنات علی دے گھرانے دی اے، محمد دے گھرانے دی اے۔ یزید دا دربار ہووے، اماں زینب پاک کھلوتیاں، امام زین العابدین دے ہتھاں وچ ہتھ کڑیاں۔ میدان وچ نہیں، اوندی جا تے حکومت جتھے آہی، میدان وچ نہیں، جتھے اوندی صدارت آہی، اوتھے کھڑیاں۔ اماں زینب پاک نے فرمایا، یزید، توں ایتھوں دا بادشاہ ایں، اٹھاں دی ٹلیاں دی آواز نوں روک۔ اوہنے آکھیا، نہیں رکدیاں۔ فرمایا، فیر ہوا نوں روک۔ نبی دی دھی، اماں فاطمہ دی بیٹی، حضرت بی بی زینب پاک سلام اللہ علیہا نے فرمایا، یزید، ہوا چلدی روک۔ اوہنے آکھیا، نہیں رکدی۔ فرمایا، اسکت۔ اماں زینب نے ناں لیا، ہوا اوتھے رک گئی، ٹلیاں اوتھے رک گئیاں۔ فرمایا، کنجرا، دربار تیرا ای، حکومت علی دی دھیاں دی اے۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ جنوں توں آکھدا سے۔ اماں زینب پاک فرماندیاں نے، راہ دے وچ جدوں آندے پئے، کربلا توں بعد یزید ول آ رہے، یزید ابن زیاد لئی آندا، اک مائی دوڑ تے آئی، اوہنے آکھیا، میرا بچہ مردا پیا اے، کوئی تہاڈے وچ حکیم ہے؟ میرا بچہ مردا پیا، تسی قافلے والے ہو تے ایتھوں گزردے ہو، تسی 10 لکھ دی تعداد ہو، تہاڈے وچ کوئی حکیم ہے؟ اوہناں نا ایویں اک بندہ جیویں چاک نہیں کردا، زین العابدین دیاں کڑیاں لگیاں ہوئے، ہتھاں وچ کڑیاں، پیراں چ بیڑیاں۔